کھنڈ تے کھیر نہ بھرنا پیٹ سوکھا۔ پھکا مورے دا ماردا کوئی کوئی اے۔ ہر کوئی اپنے پور دی خیر منگے، تلا کسے دا تاردا کوئی کوئی اے۔ جیہڑا ہوراں لئی مال تے جان وارے، ہوندا اوس وہار دا کوئی کوئی اے۔ لکھاں پھل ارمان کھلن جہان سارے، چہرہ اصل گلزار دا کوئی کوئی اے۔ بندے دنیا اتے بہت پھردے آ، لیکن جیہڑے بے مثال بندے ہوندے آ نا، اوہ کوئی کوئی ای ہوندا۔ درد مند، اگلے دی خیر منگن والا، اگلے دا بھلا کرن والا، اوہ ٹاواں ٹاواں ای ہوندا، کیونکہ پھل لکھاں ای ہوندے آ، لیکن اوہناں دے وچ جیہڑا گلزار ہوندا نا، اوہ اکو ای ہوندا۔ بس لوکاں دی بھلائی کرن والے بندے ٹاویں ٹاویں ای ہوندے آ۔ تھوڑے ای۔ اور اوہناں دا نام ہمیشہ ای رہندا۔ اور پھرن نوں بڑے پھردے آ، سر ای پھردے آ، لیکن اوہ کوئی ٹاواں ٹاواں مائی دا پت ہوندا، جیہڑا کل دا ای بھلا منگے، کل دی خیر منگے اور سب دا بھلا کرے۔